ہاں جی۔ کڈھے گئے 10 دن؟ نہیں سر، سویلنگ شروع کر لئی نے، اک دو دن چ بلیڈنگ شروع کر دینی ایہنے۔ ہاں جی۔ سیگا۔ مونہہ دے کداں وٹدی گندی۔ پچھے چل۔ او جی ہن لگے سی انجیکشن لان، کل نہیں سی لائے۔ پچھے لا دئیے۔ سر، کھل چ لاؤنا، کھل جتھے مرضی سوکھی پھڑی جاندی اے۔ تے دھون تے پھڑی جانی۔ ہاں جی، بس ہاں، دھون تے پھڑی جانی۔ یا شافی۔ جیویں براق، نہیں جمنے تیرے نال دے دوبارہ، نہیں جمنے۔ نہیں جمنے ماما۔ نہیں جمنے۔ ایہنے ای جمنے گا، اللہ خیر کرے۔ ہاں، ایہہ جموں گا۔ ایہدے نال دے نہیں جمنے۔ ایہدے نال دے نہیں جمنے۔ کیوں نہیں جمنے؟ شرافت بہت۔ گھٹ ای۔ نیانا نہیں لواندا جی، ٹھیک آ۔ نہیں، نہیں، صحیح گل آ، شرافت واقعی بڑی۔ اکھ نہیں جھپکدا ہیگا من، اللہ ایہنوں تندرستی دیوے۔ تے ہن اودھر میں اوہ ٹیٹنس والے تے میں لا تے سی، ہن دوسرا گوشت چ لاؤنا، پرلے پاسے لا دینے ہیں۔ 15 ml لاؤنا۔ 15 ml لاؤنا۔ سرنج وڈی ہے، 20 ml۔ ایہہ کنے ml دی؟ ایہہ 10 آ بھائی۔ تھلے پئی اے سرنج اک، نویں سرنج پئی اے۔ قاسم نوں ویرو سرنج نہیں لبھ رہی۔ بھائی صاحب، ایہدے تھلے ویکھو، ایتھے اندر پئی اے نویں سرنج۔ ہاں جی، ڈبہ چکو۔ آہ ویکھو، مینوں پتا سی 20 ml دی نویں سرنج پئی اے، بالکل میں کل پرسوں ویکھی سی۔ ایہنوں بھرو تے ایہناں بھر کے جناب لاؤ 15 ml نوں ٹیکہ۔ ایہہ جی PPSLA anti biotic ٹیکہ، جیہڑا کہ قاسم نوں لگا ہن لان، اللہ دا ناں لے کے جناب، تاکہ کوئی انفیکشن وغیرہ جیہڑا اندرونی طور تے ہیگا ایہدا، اوہ ختم ہو جے۔ آہستہ آہستہ ایہدی گردن چ لا رہے آں 15 ml صبح تے 15 ml doctor نے کہا سی شام نوں لاؤنا۔ تقریباً اوہنے کہا 6 دن رپیٹ کرنا تے اللہ کرم کرے گا ان شاء اللہ تعالیٰ ایہدے نال مزید اندروں وی ایہدا زخم تے انفیکشن جیہڑا کوئی ہویا باڈی دے وچ، اوہ وی ختم ہو جائے گا۔ تے اللہ دا ناں لے کے جناب لگے، ان شاء اللہ ہن صبح شام 6 دن لاواں گے تے ان شاء اللہ فیر تہانوں نال نال رزلٹ وی چیک کراواں گے، اللہ خیر کرے، کس طرح بہتر ہو رہیا کہ نہیں۔ ہن ایہنوں لاہیا بھائی آ، اگوں مونہہ پھڑ کے رکھیا، ہن تنگ کرن لگ پیا تے ماشاءاللہ ویکھو نا، اللہ دا شکر اے، بہت ہی زیادہ بہتر ہو گیا۔ انجیکشن وی ہن لایا ایہنوں بڑے دناں بعد، نہیں تاں اسی انجیکشن وغیرہ نہیں سی لا رہے ایہنوں۔ ہن دھیان نال لاویں، بالکل اتے رکھ کے نا دبا کے لاویں ذرا۔ میں ویڈیو بند کر لاں۔ ہونی اے یار۔ اوہ کھچ دے، ٹک گیا۔ ٹک گیا۔ کھچ دے ایتھے۔ کھچ دتی آ، ویڈیو بنن ڈئی آ۔ 91,200 پورا، چل۔ ایہہ فیمیل آ جی، اج لئی سی سویرے مل۔ ویڈیو لائی سی ٹک ٹاک تے، تے ایبٹ آباد جناب ایہہ سیل وی ہو گئی اے، ایہہ چلی اے۔ تے ایہہ میرا لال بادشاہ رمکے، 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 ایہہ مٹک رہیا۔ لال بادشاہ دی جنانی لبھنی اے ہن جی اسی نا، ایہدے نال دی کوئی نا مرغی۔ بندے اک نے کہیا جی گول نلی والی مرغی لاؤ ایہناں ارسلان بھائی، اوہ چنگی رہے گی، کیونکہ ایہدیاں نلیاں شلیاں ویکھ جو، ایہناں دی اکھ شکھ ویکھ کے نا۔ سپیشل بندہ آیا مرغا ویکھن جی، شکاری اے، لڑاندے نیں۔ اوہنے کہیا جی گول نلی والی ارسلان بھائی کوئی چنگی جیہی مرغی لاؤ۔ میں کہیا لبھدے ہن کوئی میانوالی نسل دی چنگی جیہی مرغی۔ تے فیر لال بادشاہ دا بنانے آں جوڑا۔ ایدھر کردے آں نویں کھڈیاں دے وچ اوہنوں شفٹ۔ ٹھیک اے، کیونکہ ہر کسے دے بچے نہیں لینے، مگر ایہدے بچے میں لازمی لینے آ۔ مینوں بہت ماشاءاللہ پیارا لگدا، اللہ ایہدی زندگی کرے، تندرستی ہووے۔ ہن ایہنوں چھڈیا ہویا شام نوں ذرا، ایہہ ٹردا ای بڑا رمکے رمکے جیہے، مٹک مٹک کے آ۔ جدوں ایہدی ٹیل شیل آ گئی نا، دیکھیو ماشاءاللہ اپنا لال بادشاہ ہور خوبصورت ہو جانا ہیگا۔ السلام علیکم، تے کی حال نیں سارے ویراں بھراواں دا؟ امید کردے آں ٹھیک ٹھاک، خوش راضی ہون گے۔ جناب عالی، ویلکم کردے آں تہاڈے اپنے یوٹیوب چینل پنجابی شوق ولاگز دے وچ۔ جی، کیا کر رہے ہو چاچو؟ کیا؟ ابو نے تو آپ کو کچھ نہیں کہا، پہلے تو جانے۔ ابو نے کیا نہیں کہا؟ ابو، بعد میں بتاؤں گا، وہ بتائیں گے۔ اونچی بول۔ بعد میں بتاؤں گا تو وہ بتائیں گے، ورنہ سن سن کے تو دونوں کی کٹائی لگوانی ہے۔ کہندا بعد میں بتاؤں گا، اگر ابو نے سن لیا تو دونوں کی کٹائی لگائیں گے۔ چلو بعد میں سن لیتے ہیں یہ کیا کہہ رہا ہے۔ آدھی پچھے ہو جا، پتہ نہیں کی آندراں یا کیہڑی شے اے جیہڑی، کوئی لگدا ایتھے کوئی پرندہ شندہ جیہڑا سٹ گیا اے۔ آدھی پچھے ہو جا، آ جا، دفع مار، توں اندر آ جا، آ جا، آ جا، آ جا۔ آ جا، آ جا، چھپ کے دیکھتے ہیں، اگر تو کوئی کوا شوا ستائے گا نا، وہ کوا بیٹھا درخت کے اوپر، اگر تو وہ اٹھائے گا تو اس کا مطلب یہ ہے کہ وہ آندرے شاندرے ہی ہیں۔ وہ کوا بیٹھا تھا، یہ آ گیا کوا۔ او، اس کو پتہ لگ گیا کہ بندے چھپ کے دیکھ رہے ہیں۔ یہ دیکھیے، یہ پکی بات ہے، کوئی ایسی چیز ہی ہے۔ ہادی، تو اندر آ جا، آ جا ذرا، گیٹ سے چھپ کے دیکھتے ہیں یہاں سے، ابھی پتہ چل جائے گا۔ او لے، کاں وی کڈی سیانی کاں آ، درخت تے آ کے بہہ کے پچھوں دیکھ رہیا۔ اسی ایتھے لکے ہوئے آں کہ کاں آ رہے آ، کاں جیہڑی شاید کاں اوہ درخت تے چڑھ کے پچھے سانوں دیکھ رہیا۔ نگاہ رکھدے ہونی، پتہ لگ جانا کوئی شاید آ ہون گے تے۔ کدھر گیا؟ لگدا جیہڑا سپ اکٹھا ہویا پیا ہوندا۔ کوئی لگدیاں کوئی اندراں شندراں کسے چیز دیاں، پتہ نہیں کی۔ پہلے کیا کہہ رہا تھا؟ کیا کہہ رہے تھے پہلے آپ؟ وہ نا، جب آپ نے مجھے ہلکا سا مار کے سنایا تھا نا، اس کی آواز تو آئی تھی۔ پہلے تو وہ آپ کو ڈنڈے، چانٹے مارتے تھے دو چار دن لگا۔ پھر تو ابو نے آپ کو کچھ نہیں کہا، معاف کر دیا۔ او جا یار عادی، تیری کیہڑا سمجھ لگنی۔ او ایہہ ایویں لگا نا، میں چھیڑن لگا، ابو کہندا نہ کر، میں ایہنوں چک کے دکھاواں، میں کہیا کھوڈے دیکھ، ابو کہندا نہ کر، ایہنوں میں پا کے رضائی تے پا تا، میں کہیا نقلی نقلی رون لگ پیا۔ رون لگ پیا، ایہہ کہندا پہلے تو ابو آپ کو تھپڑ مارتے ہیں، آج آپ کو ابو نے کچھ نہیں کہا۔ ایہہ تے لما پے کے سچی منہ کر کے رضائی دے تھلے رون لگ پیا۔ عادی کچھ نہیں، آ جا تو، رہنے دے، اس کو لگا رہنے دے، آ جا، چھوڑ ان کو تو۔ براق نوں ماشاءاللہ مسالہ دتا جی، ٹھیک اے، مسالہ دتا آ۔ صفائی سفوئی ہن کیتی ایہدی جناب، برش برش ماریا، یس میس کیتا ایہنوں۔ ہیں؟ کیہڑا، اُرلا کہ پرلا؟ لے وی، آہ وچ بوٹی وی اے تے دلیا وی اے۔ لے نی پتلو کھا، پتلو لگی اے کھان۔ اوہنوں قاسم پہلے پا گیا سیگا، اوہدے اگے رکھ دتا، جنا اوہنے کھا لیا، اوہ چک کے لے گیا سارا۔ یہ پتلو، یہ موٹو۔ نہیں، وہ پتلو ہے، یہ موٹو ہے۔ ہاں، ایہہ لگی ہوئی اے کھان۔ موٹو پتلو کی جوڑی۔ موٹو پتلو۔ گھوڑے نوں مسالہ دتا نا، تے اوہ چبان لگا ہویا وا۔ کڑیالا کر کے تے تھوڑا دھپ سیگی، ایتھے بنھ دتا۔ عین قاسم نے وی لشکا چھڈیا ماشاءاللہ، چنگا برش شرش ماریا۔ قاسم کیا برش تے چالو ہو رہیا سی، نخرے کر رہیا سی، جلون ہو رہی سی۔ میں کہنا سکون ہوندا ہونا ایہنوں۔ قاسم برش مارے تے نیواں نیواں ہو کے بہندا سی، سرور لیندا ہونا بھائی۔ ڈاکٹر کہندا سیگا برش ماریا کرو، کھڑکنا نہ ماریا کرو، برش نال وچ مٹی صحیح نکلدی ایہدے والاں دے۔ عین فیر یس ہو گیا۔ برش ماردا تے نیواں نیواں ہو کے عین تھلے نوں ہو کے بہہ جاندا سیگا ایہہ۔ ایسے کیا نا؟ ہاں، اس کو میں بٹھاؤں آپ کو، اس کے اوپر بٹھاؤں آپ کو؟ ہاں؟ نہیں، نہیں، ابھی وہ اس کو مسالہ دیا، ابھی نہیں یار، ابھی نہیں کچھ کرنا اس کو۔ اوہ لگے آ بچے کھان، تے باقی جیہڑے آ دوسرے آ، آہ وی مادی جیہڑی آ، چنگی شپاٹو لگی لگدا۔ وچ گوشت ہوندا نا، تے گوشت دے ذائقے نوں خوش ہو کے کھاندے آ۔ دلیا بڑی اچھی چیز ہیگی اے دوستو، کیونکہ اینے زیادہ ڈاگز دیاں روٹیاں بنانیاں کرنا وی مشکل ہو جاندا، ونڈ ونڈ کے فیر پائی دا۔ ہن جنہاں روزے آئے آ، ہن ٹائم ایہنوں مینج کرنا وی بڑا اوکھا ہو جاندا، کیونکہ تہانوں پتہ ہونا پنڈاں والے لوکاں دے تے کوئی نئیں، جیہڑے لوک شہراں شہراں چ رہندے، تہانوں پتہ ہونا کہ گیس کڈی وڈی اک مجبوری اے ساڈے ایتھے۔ گیس دا شیڈول ہوندا، ٹائم ٹائم تے آؤندی، ٹائم ٹائم تے جاندی اے۔ گھر دا کھانا پکاؤنا، نظام سارا کرنا، فیر اوہ جیہڑا نا معاملات بڑے ہو جاندے نیں۔ تے اس کوشش کری دی ہن جیہڑی دوپہر ٹائم گیس آن لگ پئی اے، دلیا بنا لئی دا، وچ چکن، تھوڑی جیہی سبزی ایڈ کر لئی دی اے، اوہناں جانور رج وی جاندے آ، ٹھوس غذا ہوندی اے۔ نہیں بنائے، گر جائیں گے۔ کچے ہیں ابھی، مٹی کے ہیں یار۔ نہیں، نہیں، میں نے آپ کو اوپر سے اٹھا کے دکھایا تھا۔ یہ دیکھ، سارے ابھی کچے ہیں، ادھر سے دیکھ، مٹی ہے۔ ان کے اوپر لپائی کرنی ہے، پھر کریں گے ان کو۔ ابھی ان کے اوپر لائٹیں بھی لگانی ہیں یہاں پہ نا، ان کے اوپر LED لائٹیں شائٹیں بھی لگانی ہیں۔ یہ بڑے پیارے بنانے ہیں ہم نے۔ آ جا، ادھر آ جا۔ کون سی؟ وہ LED لائٹیں لگائیں گے جو، وہی لگائیں گے، وہی لگائیں گے۔ ادھر مرغے مرغی کی شادی کرنی ہے نا، تو انشاءاللہ وہی لائٹیں لگائیں گے۔ ہاں، سچی، مرغے اور مرغی کی شادی کرنی ہے نا، تو اس کے لیے اس کو لائٹیں بھی اس کو وہی لگائیں گے جو شادی پہ لگتی ہیں۔ ٹھیک ہے، اب خوش ہو؟ لگاؤ تالی۔ چلو پھر۔ ایہہ جیہڑی مادی کل آئی اے، میں جدوں سویرے آیا، میرا پہلا قاسم نے سوال کی سی تہانوں۔ عادی، عادی، ادھر چل جا۔ میں دسدا ہونی، میرا پہلا سوال اس وار حویلی۔ قاسم، پہلا سوال میرا کی سی حویلی آندے؟ کتی ہے کہ بھج گئی؟ ہیں؟ کتی ہے کہ بھج گئی؟ قاسم پہلے ہلے میں کہیا بھائی لنڈی ہیگی تے نس گئی، کہندا ہیگی بندی۔ کیونکہ جیہڑے ایداں دے وارداتی ہوندے نا، جداں کل رسی کھلا کے نس گئی سیگی، امید بڑی سیگی کہ ایہنے چھال مارے، میں کہیا دل کرے پٹھا پُٹھا کڈھا کے فرار ہوئی جاوے، مگر انج دی عادت نہیں ہیگی۔ پٹھا کڈھان دی اجازت نہیں، اجازت صرف ہیگی آ رسی ٹکن دی۔ باہر بنھی سیگی ویڈیو بنان واسطے، نال جتھے گاں بنھی سی، گاں دی رسی ایہنے 2 منٹاں توں پہلے پہلے میرے آوازاں ماردیاں کردیاں نے اوہ وی رسی ٹکن دی ماسٹر آ، ٹھیک اے۔ جے کسے نے رسی ٹکن واسطے لینی ہووے تے میں کہیا کیا ہی کمال چیز آ اوہدے لئی۔ ہاں۔ ایہہ ویرا پتہ کیہڑی کتی آ؟ اوہ جیہڑی سیانیاں کسے نے کہاوت نہیں بنائی، اوہ کتی چوراں نال رل گئی، ایہہ اوہ کتی آ۔ ایہہ اپنے آپ ہی اپنے گھر دے ڈنگراں دیاں رسیاں ٹک کے ایہناں نساؤن دے وچ فرار آ۔ ایہہ اوہ کتی جیہڑی سیانے کہہ گئے کتی چوراں نال رل گئی۔ قاسم، اوہی کتی اے نا، ایہہ اوہی کتی جیہڑی چوراں نال رل گئی۔ ایہہ بھائی رسی نوں معافی نہیں دیندی، رسی نوں ویکھ وی لیندی، ایہنوں غصہ آؤنا شروع ہو جاندا، ایہنوں ٹک دیندی۔ ایہہ نہیں کہ ایہنے اپنے بھائی کوئی وی رسی ایہدے لا کے سٹو، ایہنے ٹک کے پرے مارنی اے۔ روکی وی کھا گیا قاسم، کھا گیا لگدا، کھا گیا، کھا گیا، کھا گیا۔ روکی بڑا اچھا بچہ اے جی، ماشاءاللہ، کھان پین they which tension نہیں کردا۔ برائٹو پینٹ دی بالٹی تہانوں نظر آ رہی ہونی پئی اے نا۔ ایہہ جناب ہن پانی نے بھر بھر کے کلے کلے دے کیج دے وچ رکھی ہوئی آ، ٹھیک اے، بار بار پانی بھرنا اوکھا ہوندا آ۔ کولے الٹا دیندے آ، بالٹیاں بھر بھر رکھ دئی دیاں۔ اللہ اللہ تے خیر صلا۔ اک میجک دکھاؤں۔ قاسم، مینوں لگدا مینوں ہیٹ تے آ رہی آ۔ آ جا 2 منٹ اُراں نوں ذرا میرا ویر آویں، میں چیک کر لواں، نہیں تے میرے ستھرے صاف کپڑے، تینوں پتہ نہائی دا سی وی کتے سال چھماہی آ، جے اج نہا ای لیا تے میرے کپڑے نہ خراب کر دیوے۔ قاسم! آئی قاسم، توں ای چیک کرنے، تیرا تجربہ دیکھنا، میں تینوں کاریگر کر دینا، دس۔ لو وی قاسم نوں اینا پتہ لگ گیا، کوئی جانور لواں، میں کہندا قاسم ایہہ کنے کو دا؟ کہندا اینے کو دا لینا چاہیدا۔ میں کہیا کاریگر، میں کہیا کنے کو دا وکو؟ کہندا اینے کو دا وک جانا۔ میں لے وی ہن توں کاریگر ہو گیا، ٹھیک اے، ہن توں دیکھ ذرا۔ ہن میں وی چینل بنا سکدا۔ توں وی چینل بنا لا بھائی، تیرا ای اے چینل، دس۔ توں چینل بنا، تیرے 1000 سبسکرائبر ایہناں نے ایویں ای کرا دینے، دیکھیں ذرا ایدھر۔ چل وی میں بھجا تا ہادی نوں اودھر۔ ہاں جی۔ کڈھے گئے 10 دن؟ نہیں سر، سویلنگ شروع کر لئی نے، اک دو دن چ بلیڈنگ شروع کر دینی ایہنے۔ چلو جی۔ اج کنے دن ہو گئے؟ میں تینوں کی گل کہی سی جدوں میں چیک کیتے سی؟ کہ اسیں مہینے بعد آئے ہاں جی۔ اوہ مہینہ نہیں سر ہویا ہلے، مہینے تے لے گیا کم بھائی۔ تھوڑے دن نے، میں کہیا ہفتے 2 ہفتیاں چ آ جانی ہیگی اے۔ تے میرا نہیں خیال کہ اجے 2 ہفتے وی اس گل نوں پورے ہوئے ہون۔ میں کہیا چیک کیتیاں، کانی وی تے ایہہ وی۔ شاید اگلے دن تہانوں کسے ولاگ چ وی دسیا سیگا کہ ہیٹ تے آنے والیاں ہیگیاں۔ تے بنو نے سویلنگ شروع کر لئی اے۔ ایہہ کچھ فیمیلاں بلیڈنگ توں بعد سویلنگ کردیاں نیں تے کچھ پہلے۔ ہن اک دو دن آ ایہنے بلیڈنگ شروع کر دینی اے۔ خون شون سٹنا شروع کر دینا ہیگا۔ تے فیر جناب عالی، رومن جی کی گل اے، نروس ہو گئے آ؟ او تیرا بھلا ہو جے، بالٹی فیر ساری ٹک ٹک سٹی ہوئی اے ایہنے، دس۔ حال نا رومن تیرا کوئی نہیں ہیگا ویسے یار، ہے نا؟ بیڑا توں غرق کر دتا میں کہنا ہر شے دا۔ بہرحال اک گل ویرو بڑی خوشی دی گل آ کہ جس جا کے بنو نے ہیٹ تے آنا وا، اللہ کرے جے بچے دے گئی سانوں تے موسم بڑا اچھا ہو جانا، بچے پالن دے حق دے وچ بڑا بہترین ہو جانا اے۔ گرمیاں آ جانیاں، گرمیاں نوں بچے پالنے سوکھے آ بنسبت سردیاں دے۔ تے جیہڑا ساڈا گلوک گیا تے انشاءاللہ تعالیٰ ہور گلوک آ جان گے۔ ویکھو ہن بنو کی رزلٹ دیندی آ۔ باقی ایہہ کنفرم ہو گیا، ہن اسیں ڈیلی دیکھاں گے ایہنوں۔ جدوں بلیڈنگ کرنی سٹارٹ کر دتی، ایہنوں اینٹی بائیوٹک the course نال شروع کراواں گے، جیہڑیاں گولیاں دوائیاں دیواں گا، انشاءاللہ نال نال تہانوں وی دساں گا، تاکہ کوئی دوست شوقین ہووے، اوہ سانوں فالو کر کے جناب اپنا شوق کر سکدا۔ میرا پتہ کی رولا آ، میں دو کم کردا آں، تن کم کردا۔ میں ولاگنگ وی کردا آں، جانور سیل وی کردا تے رکھے وی ہوئے آ۔ جے میں صرف رکھ کے بریڈنگ کراواں، مینوں ہور کوئی کم نہ ہووے، میرے ایہناں نال توجہ ہووے، میں کوئی وی بچہ ضائع نہ ہووے، اسیں اس طریقے نال ہر شے نوں مینج کریے۔ کلا بندہ آں، اوہ تے قاسم دا بھلا ہووے نال لگا ہویا، ساڈے ادھے کم جیہڑے ونڈے جاندے آ۔ باہرلے کم میں کر لینا، ڈیرے دے کم جیہڑے قاسم کر لیندا، نہیں تے مینوں سارا کچھ مینج کرنا بڑا اوکھا ہو جاندا سیگا۔ تے اس کر کے تسیں جدوں ایہنوں انشاءاللہ ایسے شے تے فوکس رکھو گے تے فیر تسیں ظاہری گل آ اوتھے کامیاب ہووو گے۔ ایسے اپنا اک ویر نوفل، اوہناں کول پٹ بل کتی سیگی، گائیڈ کیتا، کراس کروا کے دتی، سارا کچھ کیتا جناب، بریڈ کیتی اوہنے تے بڑا خوش آ، بڑی محنت کر رہیا۔ سانوں وی خوشی ہوندی کہ یار بچہ محنت کر رہیا، دیکھو اللہ نے اوہنوں محنت دا صلہ دتا۔ شوق ہوندا نا، شوق دے وچ تہانوں محنت کرنی پیندی اے۔ تے ہادی توں پت پٹھے پاسے تر پیا، میں تینوں دساں، ایتھے توں ڈگ جانا تھلے۔ ہاں، اس طرف منہ کر، ادھر سے پکڑ۔ ہاں، ادھر سے پکڑ۔ ہاں، مجھے پلاس اٹھانے دے۔ چل، ہو جا شروع۔ گر نہ جائیں، آرام سے، آرام سے، آرام سے، آرام سے۔ آرام سے، آرام سے، آرام سے، آرام سے۔ دیکھیا، دیکھیا کتی پیندی اوپرے بندے نوں۔ ادھر ویکھ۔ ہاں، لاگے ماڑا جیہا، جالی دے لاگے تے جا ذرا۔ مار جالی تے ہتھ۔ ہاں جی۔ نا کتیاں دے شوق بلو پٹ بل رکھے نیں۔ مار ہتھ ذرا۔ ہائے۔ ایہہ میں تینوں دساں، اودن ایتھوں باہر آ گیا سیگا۔ قاسم کھول دے، آئی ویکھی جاؤ گی۔ ہاں؟ قاسم، اوئے ہادی توں نکل جا، ادھر چل جا۔ ہادی توں بھاگ جا ادھر۔ قاسم کھول دے، کھول دے قاسم، کھول۔ دس یار، توں وی کی کر چھڈی، اوہدی جان کڈھ دتی قاسم۔ ایہہ میں تینوں دساں، روزیاں چ بندہ شہیداں شہیداں چ گنیا جاندا۔ سویرے نے 11 وجے سٹیٹس تے لگی لا، میں ٹر گیا یار، میں بتا۔ ایہہ بڑا آہندا میں سیال آں ہن۔ سیال سے نکل گیا، ہاں، کی بنیا؟ نہ بھائی نہ۔ کی بنیا، کی بنیا؟ ہیں؟ ڈاہڈے نے نا۔ ہاں۔ پت اوہنے تھلوں آ کے تینوں پھڑ لینا، توں باہر نکلیا، تینوں نہیں کچھ کہندے۔ آ جا، آ جا، آ جا، آ جا۔ یوٹیوب تے چلن لگا۔ او جی، آ جاؤ بلو جی، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ۔ بلو، بچے کتھے لے کے بیٹھی نیں؟ شدینے، باہر نکل، چل باہر آ، باہر آ۔ منہ دیکھ کداں وٹدی گندی۔ پچھے چل۔ لو جی، ماشاءاللہ، بچے ہن ترن پھرن لگ پئے آ، ویکھو۔ کتے سارے ہوندے تے کڈی رونق لگی ہونی سی بلو۔ او گندی۔ منہ دیکھو وٹدی، کردی ویکھ کی اے۔ تیرے میں چھتر نہ پھیراں، ہیں؟ اور یار جوڑا ای بچیا جے۔ ایہہ فیمیل آ تے ایہہ میل آ۔ ٹوٹل سن ست بچے، جنہاں دے وچوں آہ جوڑا ای بچیا۔ آہ ویکھو، ایتھے ہیٹر وی لایا سیگا، ہن ہیٹر بند کیتا، اودھروں بند کیتا کہ بورا لایا وا۔ کتی اپنی مرضی نال باہر چل جاندی اے، مرضی نال اندر آ جاندی اے۔ ٹھیک اے، بس جیہدی زندگی اے ویکھ لو۔ ایہہ ماشاءاللہ دوویں صحت مند نیں تے باقی جیہڑے سیگے اوہ بس اللہ اللہ تے خیر صلا۔ سارے سیگے تے جمے تے سارے صحت مند سیگے، بس اوہناں پلے کوئی نہیں۔ تے اج ایہہ ہو گئے نیں، میرا خیال آ اپنا کنے دن دے ہو گئے نیں اج؟ اج 5 تریک آ، ایہہ 23 تریک دی سوئی آ۔ 10 دناں دے ہو گئے نا، 23 تے 5 28 تے 5 10، ہاں 10 دن دے ہو گئے اج بچے۔ 10 دناں دے حساب نال بچیاں the height length وی تگڑی، کیونکہ دو تے بچے آ، ددھ شدھ چنگا پیندے آ ماشاءاللہ، دوویں لگے رہندے ماں نوں چونڈن۔ دونوں بچے صحیح نیں، صحت مند نیں۔ ست سیگے، میں کہیا تہانوں سرپرائز دیواں گا، میں کہیا ساڈا اپنا ہی سرپرائز ہو گیا۔ روزانہ اک دو دن، اک دو دن جھڑدے گئے۔ میں کہیا بس جنی زندگی بچ جان گے، نہیں تے فیر اگلی واری سہی۔ تے آہ دونوں ٹھیک نیں۔ اچھا بلو، چلاں گے میں، ٹھیک ہو گیا فیر، صحیح اے۔ منہ نہ وٹیا کر، کوئی غصہ کردی اے، دند جیہے کڈھدی اے، کوئی بڑے نخرے کردی ہیگی۔ لو جی، فائنلی اج میں تہانوں بچے دکھا ہی دتے، ٹھیک اے۔ زندگی ہوئی تے وی پالی جانے آ۔ میں تاں تہانوں کہیا سرپرائز دیواں گا، پر جیہڑا ساڈا سرپرائز اپنا ہی وڑ گیا کھڑ کے، سارا پروگرام ہی خراب ہو گیا۔ چلو کوئی نہ، اگلی واری سہی۔ ایہدے وچ ایہدا وی کوئی زور نہیں، ٹھیک اے جی۔ جاندار چیز آ، ساہ والی شے نے بے شک مرنا ہی مرنا، اج یا کل۔ جنی زندگی اسیں کوشش پوری کیتی، اس کولوں سانوں دکھ کوئی نہیں۔ اسیں انوائرمنٹ we چنگا دتا، تھلے ترپال وی وچھائی، ہیٹر وی لایا، ٹمپریچر وی، ہر شے۔ بس جنی زندگی سی، اوہ ویکھ لو تہاڈے سامنے پئی اے، جنی نہیں سی ہیگی، اوہ اللہ نوں پیارے ہو گئے۔ دروازہ وی بند کیتا ہوندا سی، بورا وی۔ ہن ایہدا بورا اتے لا تا آ، اپنی مرضی نال باہر آ جاندی، مرضی نال اپنی اندر چل جاندی ہیگی آ۔ اج جداں میں ہن اپنی مرضی نال نکل آیا نا باہر، ویکھو، تے مرضی نال ہی اندر گیا سی، ایداں ہی مرضی نال باہر چل جاندی تے مرضی نال ہی اندر آ جاندی۔ ایہہ سیگے ٹوٹل ست بچے، ٹھیک اے، چار میل تے تن فیمیلاں، جنہاں دے وچوں ہن اپنے کول صرف اک جوڑا ہی بچیا۔ تے باقی کوئی نہیں، اللہ پاک نے کرم کر دینا، انشاءاللہ رونقاں لگ جانیاں فیر صحیح۔ کانی we hit تے آنے والی، وڈی بلو وی آ۔ تے مینوں تاں تہانوں آلریڈی چیک کرا ہی دتی اے۔ دوستو، اج دے ولاگ دا ایتھے کردے اختتام۔ دعاواں چ یاد رکھنا، اپنے ویر سلام اجازت دیو فیر۔ اللہ حافظ۔